امام بخاری لکی حضرت انس رضی اللہ تعالی عنہ دی روایت راوی دا اغوائی دا حضور علیہ السلام دا سے عجیبہ مینوا مدینی منورے سرا چکر دا مدینی منورے نا بہر کو دا سحاجت دا پارا دا سکار روزگار دا پارا او بیا دا دوبارے واپسی کو مدینی منورے تا تو چکر دا مدینی منورے تا را داخل شو او دا مدینی منورے آبادی وقتار شا دا مدینی منورے کورنا وقتار شو او دا کورنا دیوارنا وقتار شو حضور مبارک با دڑیر مینینا خپل سورلی تیز اکڑا سورلی بھی تیز اکڑا او پدی غرض بانے میں تیز اکڑا تزا مدینی منورے تزر ورسی دور امینو دا حضور مبارک مدینی منورے